دوا کیوں ٹوٹینا ہے پتھراں وچوں تو خدا کیوں ٹوٹینا ہے جدا ناگ فرسی ادا ڈنگ مریسی بے غیرت دے کولوں وفا کیوں ٹوٹینا لکمان ہو کے دوا کیوں ٹوٹینا ہے لکمان ہو کے دوا کیوں ٹوٹینا ہے تے پتھراں وچوں تو خدا کیوں ٹوٹینا ہے جدا ناگ فرسی ادا ڈنگ مریسی بے غیرت دے کولوں وفا کیوں ٹوٹینا ہے میرے دوست جناب کامیال تشریف لایا ہے محمد نواز بگو فرق جوانی پا چھڈیا ہے جٹ کملے راج وکھایا گو فرق جوانی پا چھڈیا ہے جٹ کملے راج وکھایا کدی کلیاں بہ کے بچپن دی بے فکری یاد دیوایا تے اکھی بن کے میریاں مار کے تاڑی میتھوں اپنا آپ ڈڈایا تے بچپن دی قبر تے رل کے عابد کچھ اتھروں تروک چھڑایا نبی ایک خستہ حال ڈٹھا جتھے عید پڑھیندی پئیا اج نبی ایک خستہ حال ڈٹھا جتھے عید پڑھیندی پئیا کچھ کھڑیا ہس ہر چہرے تے اندی نظر کھڑیندی پئیا تے ایک نہ پوچھدا ہائی غبر توں جب ڈیر ولیندی پئیا مینوں عابد اپنے دکھ بھول گئے انج عید منیندی پئیا مہربانی اج نبی ایک خستہ حال ڈٹھا جتھے عید پڑھیندی پئیا تے کچھ کھڑیا ہس ہر چہرے تے اندی نظر کھڑیندی پئیا تے ایک نہ پوچھدا ہائی غبر توں جب ڈیر ولیندی پئیا مینوں عابد اپنے دکھ بھول گئے انج عید منیندی پئیا ساڈے لالیت دوست الطاف حسین غریب صاحب خوب تماشا جوگی دا ہاسو سپاں دے کول قبیلے ڈٹھا خوب تماشا جوگی دا ہاسو سپاں دے کول قبیلے سپ لڑے تا تب دی صورت وچ ہا بچن دے دستا ہیلے سپ لڑے تا تب دی صورت وچ ہا بچن دے دستا ہیلے تے میں مسئلہ پوچھیا جے بشر لڑے دس عابد ہور وسیلے ایو آخ کے ٹر گیا سپا تم ہے نی لگ دے ڈیر زہریلے سارے چریور دے دوست عابد پیار دے رنگ پور گئے ایو یار سچیندے آ وطنا کتھے عابد پیار دے رنگ پور گئے ایو یار سچیندے آ وطنا ہنجواں دے نشتر یادا نپ کے نویں زخم کریندے آ وطنا تے ککھ دوہرے کر کے مٹیاں تے تصویر بنائندے آ وطنا تے کمزوریاں وانگ خیالاں وچوں دی شاہی الٹیندے آ وطنا میرے دوست اللہ جتا ساجد صاحب نازنا پوچھتا ہے اپنی بیوی نو کہ کچھ گون لینی ہے اس کا نہیں جنہیں کچھ پکا لینی ہے جنہیں نہیں اس کا بس موڑ نیپ جاسی وہ بڑا حیران جنہیں کیویں جی
جڑے باس تو پکا نہیں سکتی تو میں لیا نہیں سکتا. آندا ہاتھ بہاراں دے پیچھے خزاواں دا ہاتھ بہاراں دے پیچھے بڑی وڈی سازش ہاراں دے پیچھے میں بھول کے نہ عابد محبت کرے سا قضا لوک کے بیٹھی ہے پیاراں دے پیچھے. آمد پور سیال تو سجن جو ہے چنگا جر دیتے. بھائی خاموشی دوستو ورنہ میں چھوڑا. سجن جو ہے چنگا جر دیتے تنہائی دا تے رسوائی دا تے تینو کچھ نہیں ہویا بے لوس وفا دی چوراہے وچوں میت اٹھائی دا تے ایک تو نہیں سنیا اونج ارس توڑی ہے اپڑیا ساد سودائی دا تے خود کشی نہیں عابد ہنجوان دی شکریہ تو ہر جائی دا. ساڈے سیاج سجان دا قرب نصیب ہونا ہے تے متا تو دے پاروں رہ جاوے بس بس نہیں کول حبیب ہونا ہے تے گل لا علاج مریض بہنا ہے جدا اس لقمان قریب ہونا ہے تے سکھا بننی ہے نہیں یار پگ سر تے اج تخت نشین غریب ہونا ہے. جناب ہٹ دیاں لائے ویسی مینو دل دی نہیں یار بیماری. جو کرو تا نہایت توجہ. او بھائی میاں گلاں دی بس تو وسدا ہوندم تے تو رس بنیا. میں جو وسدا ہوندم تے تو رس بنیا. تیرے انج دے برم بنائیاں ہر مذہب دے پیرو کاراں دے تیرے قدمی سر جھکوائیاں. تے انکار تو عابد خوش ہو کے ہر ہیلا میں ازمائیاں. انسان کجا میرا بس جے لگدا اللہ سائیں تو منت کرائیاں. وسدا ہوندم تے تو رس بنیا. تیرے انج دے برم بنائیاں انسان کجا تیرے انج دے برم بنائیاں ہر مذہب دے پیرو کاراں دے تیرے قدمی سر جھکوائیاں. تے انکار تو عابد خوش ہو کے ہر ہیلا میں ازمائیاں. انسان کجا میرا بس جے لگدا اللہ سائیں تو منت کرائیاں. میرے دوست منگاں تو اندے وچ تو ہے تیرے وچ او ہے تسی اگے بھی یار جدا کوئی نہیں. شو رگ تو نیڑے ہر بشر نو ہے ساڈی دعائیں نو عابد واہ کوئی نہیں. میں راج دی شب تینو سر لگ ویندی ڈٹھا تو جو ہور خدا کوئی نہیں. مقرر نہیں کرتے کیونکہ کافی دوست رہتے کہ ہتھی رب محبوب نو آپ بنائے تائیں تل دا فرق ذرا کوئی نہیں. تے او دے وچ تو ہے تیرے وچ او ہے تسی اگے بھی یار جدا کوئی نہیں. تے شو رگ تو نیڑے ہر بشر نو ہے ساڈی دعائیں نو عابد واہ کوئی نہیں. تے میں راج دی شب تینو سر لگ ویندی ڈٹھا تو جو ہور خدا کوئی نہیں. جڑا ہوندا ہے آخری اوکھا سکدا ملنا سجنا نو ساتھوں غلطی ہوندی رہی ہے.
تے اسے ڈھیر وراگ دی ڈھیر سزا الطاف اج بھوگنی پئیے تے انہاں تائیں پردیس تیاریاں دی سانو مڑ دھمکی دے لئیے جو ساڈا ادھر پونا سجنا دے ہتھیاں کمزوری گئی ہے انہاں دے استاد اور ساڈے جنگ دے انہاں دے آن تک کہ میرے پنے ہوئے منتاں سجدیاں دے اج دل بار پھٹ دی پو ٹر گئے دعوے داران آخری ساتائیں جٹ کوئی نہ بیٹھے ٹھو ٹر گئے غور کرو جی کہ باقی عابد غربت روندی رہ گئی جوٹ مار کے ہر شائے کھو ٹر گئے جو آئے گل مک گئی آئے قسمت گئی آئے سا مک گئے کیوں جو وہ ٹر گئے ساڑھے ہجر دے بمر دیاں میں سمجھیا منزل دی گئی جل چاٹا ہجر دے بمر دیاں میں سمجھیا منزل دی گئی تے گھبرا کے مرنو ہاتھ پایا مڑ عابد غلطی تھی گئی جو او مرنا ہی چھل طوفان دیا اتبار تو سوچ کھڑی گئی بے عیب وفا دی میت دے وچ جند راندی ہا دفنی گئی میرے بھائی جلدی روتا غرور کیتا ہے ایک ہی میرا حضور کیتا ہے جلدی روتا غرور کیتا ہے شیشے وچوں رقیب دسے کیوں تے شیشے نو چور کیتا میں جس دوست دعوت دینا لا جی ساڈے بزرگ شاعر کل عید ہونا ہے سنو درداں ہو جداں وطن تے سائن پر درتا ہو جدا وطن تے سائیں پر پیشن ناجائز جگر تے قبضے دے تو ایک منٹ پوچھی تے میرے سکھ دے عالمی میلے وچ تواڈے میت انج لڑی سن جو بندے اٹھ سن عابد قیامت نو دکھ درد نہ کٹان اٹھی سن جس مہربان ادا کرے حقیقت کا خزانہ ہے دل تو مجبور شیشے کا گھر پتھر نال دوستی مظہر عباس بخاری صاحب کیا ذکر کر رہے ہیں جڑی ایک رات دی دلہن ہے جیڑی ویران صحرا دی شہزادی جیڑی ہنیر گلے تکیش دا رستہ بھول گئی اور رستہ بھولن دے نال سسی نے ایک کام کیتا کہ جدے منہ آیا ادے کے چم جاتا تیرا آستہ جو نہ مل سکا تیری راہ گزر پہ جبھی سہی مجھے سجدہ کرنے سے کام ہے جو وہاں نہیں تو یہاں سہی جدے منہ آیا ادے کے چم جاتا تے راہ راہ توں پچھ دی راہ گئی تے ملے حساڑے جھاڑ تے کریاں نو انج خان جی او در کھا گئی
جدا سگن دا جوڑا خارا لٹیا با شرم سسی گھبرا گئی تے بھلا ہووے عابد ریت گرم دا اوکھے وقت تے پردے پا گئے۔ میرا دوست میرا بھائی میں یہ کیوں نہ آکھاں کہ انہاں دی شخصیت رات تے صبح دا انتظار کر رہی ہے، ریگستان دی پیاس ہے، موسماں دی مجبوری، ہاتھ جڑے ہوئے زخمی کرن والے نو دعا دیون والا، فکر و فن دا ماہر، دانشور، ماہر شاعری، رات دا راہی، لہجے دا فخر، شب ہجر دی طویل داستان، ضعیف زندگی دا حافظ، ماں ریاض شاعر فطرت دا کنارہ ایک ایسا کنارہ جس دے نال کافی عاشق پیدا ہوئے اور سنیا ہوا ہے کہ کدیاں نال وسان والے بھی لوگ خوبصورت ہوں اور جتنے خوبصورتی ہوئے واضح گل شاعر بھی پیدا ہو جاندے اور جتنے شاعر ہوں اتنے فنکار بھی ہوں۔ ایک ایسی آواز جیڑی جھونپڑیاں تو محلہ تک پہنچی، ایک ایسی سوچ محسوس ہوندا ہے کہ بل بل دا خزاں وچ نوحہ ہے، کوئل دا سوز ہے، خوش پتیاں دی آہٹ تو ڈرن والا، زندگی دے ٹبیاں تے وفا دی اذان دین والا، دوستاں دی بے رخیاں دا کاری، کھتیاں نو ڈلدیاں ویکھن والا، مجبور دی مجبور دعا، جس نو پیار دے سفر وچ ہجر دے خونی جنگل دے وچ بھٹکنا پیا، رات رات تو رستہ منگن والا، دن دی ٹھوکر دا پتھر، ہر قدم تلے دوا کیوں ڈڈینا ہے، پتھراں وچوں تو خدا کیوں ڈڈینا ہے، جدا ناگ فرسی ادا ڈنگ مرے سی بغیرت دے کولوں وفا کیوں ڈڈینا ہے۔ لکمان ہو کے دوا کیوں ڈڈینا ہے، لکمان ہو کے دوا کیوں ڈڈینا ہے، تے پتھراں وچوں تو خدا کیوں ڈڈینا ہے، جدا ناگ فرسی ادا ڈنگ مرے سی بغیرت دے کولوں وفا کیوں ڈڈینا ہے۔ میرے دوست جناب کامیال تشریف لایا ہے محمد نواز، گو فرق جوانی پا چھڈیا ہے، جٹ کملے راج وکھایا، گو فرق جوانی پا چھڈیا ہے، جٹ کملے راج وکھایا، کدی کلیاں بہ کے بچپن دی بے فکری یاد دیوایا، تے اکھی بن کے میریاں مار کے تاڑی میتھوں اپنا آپ ڈڈایا، تے بچپن دی قبر تے رل کے عابد کچھ اتھروں تروک چھڑایا۔ نبی ایک خستہ حال ڈٹھا جتھے عید پڑھیندی پئیا، اج نبی ایک خستہ حال ڈٹھا جتھے عید پڑھیندی پئیا، کچھ کھڑیا ہس ہر چہرے تے اندی نظر کھڑیندی پئیا، تے ایک نہ پوچھدا ہائی غبر توں جب ڈیر ولیندی پئیا، مینوں عابد اپنے دکھ بھول گئے انج عید منیندی پئیا۔ مہربانی کہ اج نبی ایک خستہ حال ڈٹھا جتھے عید پڑھیندی پئیا،
کچھ کھڑیا ہس ہر چہرے تے